اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نبیر القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کساں را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا خاتم النبیین وعلا آلکہ واصحابکہ یا رال کے پڑھو پھر کلام میں ایک منقبت پڑھنے ہیں خدیجۃ الکبریٰ دی شان ہے ام المومنین سلام اللہ علیہا مل کے درود و سلام پڑھو صلاۃ والسلام علیکہ یا آواز ہے نا ذرا یا رسول اللہ اماں خدیجہ کی میں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی مل کے پڑھ لیجئے اماں خدیجہ کی میں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی زوجہ ہے مصطفیٰ کے حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی زوجہ ہے مصطفیٰ کے حسنین کے ہے نانی اماں خدیجہ کی میں میرے نبی کے گھر کا سنگھار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے میرے نبی کے گھر کا سنگھار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے دکھ بانٹتی ہے اس کے دکھ بانٹتی ہے اس کے وہ جو دین
دین کا ہے بانی دکھ بانٹتی مل کے دکھ بانٹتی ہے اس کے دکھ بانٹتی اس کے دکھ بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی زوجہ ہے مصطفیٰ کے حسنین کی ہے نانی زوجہ ہے مصطفیٰ کے زوجہ آگے پڑھ لیے زوجہ رمضان شریف کا دوسرا جمعہ ہے میں نے پتہ روزہ رکھ کے بیٹھے ہو تو پڑھنا اوکھا ہو جاتا ہے زوجہ ہے مصطفیٰ کی زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں زینب رقیہ کلثوم کی بھی ماں ہے زینب رقیہ کلثوم کی بھی ماں ہے زہرا سے لے کے ہر ایک محفوظ کی بھی ماں ہے زہرا سے لے کے ہر ایک پھول کی بھی ماں ہے جگ میں جو بھی سید جگ میں جو بھی سید ہے جگ میں جو بھی سید جو بھی سید جگ میں جو بھی سید ہے جگ میں جو بھی سید اس ماں کی ہے نشانی ہے جگ میں جو بھی سید ہے جگ میں جو بھی سید اس ماں کی ہے نشانی زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں اماں رل کے اماں خدیجہ کی میں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی ہے نانی کیا خوب زندگی ہے سرتاج خود نبی ہے نور الہدیٰ کے گھر میں جو وجہ روشنی ہے کیا خوب زندگی ہے سرتاج خود نبی ہے زہرا سے نور الہدیٰ کے گھر میں جو وجہ روشنی ہے دیکھی ہے جس نے رب کے دیکھی ہے جس نے رب کے محبوب کی جوانی دیکھی ہے جس نے رب کے دیکھی رل کے دیکھی ہے جس نے رب کے دیکھی لعمر کا دیکھی ہے جس نے رب کے دیکھی محبوب کی جوانی زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی ہے نانی زوجہ ہے مصطفیٰ کی
حسنین کی ہے نانی حاکم میرے تو دل میں حسرت یہی ذرا ہے اے فاطمہ کی امی تجھ سے یہ التجا ہے حاکم میرے تو دل میں میرے تو دل میں میرے تو دل میں حاکم میرے تو دل میں حاکم میرے تو دل میں حسرت یہی ذرا ہے اے فاطمہ کی امی تجھ سے یہ التجا ہے ہر ماں پہ روز محشر ہر ماں پہ روز محشر کر دینا مہربانی ہر ماں پہ روز محشر ہر ماں پہ روز محشر کر دینا مہربانی زوجہ مل کے پڑھو زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی اماں حضرات عزیز وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں رمضان المبارک دا اے دوسرا جمعۃ المبارک دا اجتماع سیدہ طیبہ طاہرہ سیدہ تو قریش حضرت خدیجۃ الکبریٰ ام المومنین سلام اللہ علیہا اللہ نے اس پاک بندی نو دنیا تے بھیجیا تے اس پاک بی بی خاتون اسلام دا وصال 10 رمضان المبارک اس رمضان شریف دی 10 تاریخ نو آپ دا وصال ہویا اس سال نو تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے چچا جناب ابو طالب دا بھی وصال ہویا سیدہ محسنہ کائنات نے تے محسنہ اسلام نے اسلام دی خاطر آپ دیاں بڑیاں خدمات نے انہاں خدمات دے بھی روشنی پاواں گے لیکن آؤ پہلے قرآن مجید فرقان حمید پڑھیے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی رفیق حیات زوجہ مصطفیٰ رضی اللہ عنہ دا مقام پڑھیے اللہ کریم نے فرمایا سورۃ الاحزاب اندر فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ پچھلا حصہ پڑھ دینا النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیاں جاننا تو بھی زیادہ قریب ہے ایدہ تعلق میرے مضمون نال نہیں سی اے حصہ جڑا ہون تلاوت کیتا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ پیچھے گل کیتی کہ نبی مومنہ دیاں جاننا تو زیادہ قریب ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور فرمایا نبی دیاں جڑیاں بیویاں نے ازواج مومنہ دیاں ماما نے مومنہ دیاں بولو ماما نے قرآن مجید فرقان حمید نے سب تو پہلا اعزاز سیدہ خدیجۃ الکبریٰ دا جڑا بیان کیتا قرآن اندر اوے ام المومنین اچھی آکھو سبحان اللہ
مومنہ دی ماں یہ بہت بڑا اعزاز ہے جڑا قرآن نے ٹائٹل دیتا۔ اس تو بعد پھر رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید اندر دوسرا اعزاز نبیاں دیاں تاجدار کائنات دیاں ازواج دا دوسرا ٹائٹل دوسرا اعزاز بیان کیتا۔ اللہ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، یہ بھی سورۃ الاحزاب دا مقام ہے۔ آیت نمبر 32 اللہ نے فرمایا اے نبی دیو بیویو تسی دوجیاں عورتاں ورگیاں نہیں۔ یا نساء النبی لستن کاحد من النساء، فرمایا تسی دوجیاں عورتاں ورگیاں نہیں۔ پہلا اعزاز ام المومنین ہونا، یہ ہوئی کمال اعزاز ہے، یہ ہوئی بڑی عزت و عظمت ہے۔ مگر ایتھے قرآن مجید چپ نہیں ہو گیا، فرمایا ساری کائنات دیاں عورتاں اکٹھیاں ہونا، جنیاں نبی دیاں ازواج نے جنیاں میرے مصطفیٰ دے نکاح وچ آ گئیاں، فرمایا انہوں میں بے مثلیت عطا کر دیتی ہے، انہوں بے مثال مقام عطا کر دیتا ہے۔ حضرت خدیجۃ الکبریٰ آپ دا مقام پہلا ہے ام المومنین، اللہ دا قرآن فرماندا ہے۔ دوجا مقام قرآن مجید فرقان حمید بیان فرماندا ہے بے مثل خاتون ہے۔ یا نساء النبی لستن کاحد من النساء، بے نظیر خاتون ہے، بے مثال خاتون ہے۔ یا انج کہہ لو یا نساء النبی لستن کاحد من النساء، کہ جدو ساریاں عورتاں وچ خدیجہ کھلوتی ہوئے نا تے چونکہ نبی دے نکاح وچ آ گئی ہے، اس واسطے باقیاں وچوں علاوہ باقی بیبیاں اس خدیجۃ الکبریٰ دی شان نال نہیں رل سکدیاں۔ تیسرا مقام سنو تو میں سر لا کے قرآن پڑھنا تو ذرا تسی سبحان اللہ دی آواز آئے۔ روزہ رکھیا میں بھی کہنا جڑا ٹائم ٹپ جاوے ہیں جی آرام نال ہوئی چنگا ہے۔ تساں بھی کہندے ہو بھی 2-4 باری گھٹ ہی سبحان اللہ آکھیے روزہ نہ لگ جائے، میں بھی تھوڑا جا بریک تے پیر رکھیا ہے، میں کہنا چلو تسی بولن لگو گے میں بھی تھوڑا بولن لگ پاں گا۔ تیسرا مقام پڑھنے اللہ دا قرآن تے چہرے تے تبسم آ گیا، جھڑی لگی ہے، بارش دا بھی پورا موسم ہے، جڑے آ گئے جڑے رہ گئے تے نصیباں دی گل ہے۔ تساں مل کے قرآن سنو تے نالے سبحان اللہ دی چھل ہے۔ پہلا اعزاز ہے ام المومنین، دوسرا اعزاز ہے بے مثل خاتون خدیجۃ الکبریٰ، تیسرا اعزاز اللہ فرماندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندا ہے اے نبی دے گھر والےو اللہ تے یہی چاہندا ہے کہ تواڈے تو ناپاکی نو دور ہی رکھے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور تانوں خوب ستھرا کر دے۔ سورۃ الاحزاب دا جڑا مقام ہے نا، اس جگہ تے سارے دا سارا خطاب سیاق و سباق اندر نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو، سارے دا سارا خطاب اس جگہ تے اتھوں تک حکم دیتا ہے، فرمایا اے نبی دیو بیویو جدوں کوئی امت وچوں کوئی آوے نا دروازہ نوک کرے، باہروں آ کے کوئی سائل آوے، انہاں دے نال نرم لہجے وچ گل نہیں کرنی۔ سارے قوانین اتھے پڑھائے جا رہے ہیں، اور پھر اللہ نے اہل بیت یہ ٹائٹل تے اعزاز دے کے اللہ نے نبی دیاں بیویاں مخاطب فرمایا۔ جملہ مضمون اتھے نبی دیاں بیویاں دا ہے۔ قرآن دے اس مقام تو اہل بیت ہونا نبی دیاں بیویاں تو ثابت ہے، قرآن تو ثابت ہے، اس مقام تو ثابت ہے، اور مولا علی، امام حسن، امام حسین، سیدہ زہرا اور جملہ نفوس قدسیہ دا اہل بیت ہونا فرمان مصطفیٰ تو ثابت ہے۔ بانڈ سمجھ چاہ گئی؟ قرآن دے اس مقام تو اہل بیت نبی دیاں بیویاں دا ہونا ثابت ہے، اور سیدہ زہرا پاک اور نبی دی اولاد دا اہل بیت ہونا فرمان مصطفیٰ تو ثابت ہے۔
اللہ نے تیسرا ٹائٹل دیتا فرمایا خدیجۃ الکبریٰ ام المومنین. فرمایا خدیجۃ الکبریٰ دوجیاں عورتاں ورگی نہیں انہاں وچوں وراء الوراء. فرمایا خدیجۃ الکبریٰ تیسری شان فرمایا اہل بیت نبوت ویکھنی ہوے تے خدیجۃ الکبریٰ ول ویکھ لیو. اچھی سبحان اللہ کھو. چوتھا مقام اللہ نے قرآن مجید فرقان حمید اندر بیان کیتا اے ہوئی سورۃ الاحزاب دے اندر فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا. نبی دیاں بیویاں نو اللہ نے مخاطب ہو کے فرمایا کہ اگر تساں اللہ نو چاندیاں جے اگر تساں رسول نال محبت کر دیاں جے اگر تسی آخرت نال پیار کر دیاں جے تے فرمایا سن لو کہ اللہ نے تساں نیکیاں کرن والیاں واسطے اللہ نے اجر عظیم دا وعدہ رکھیا ہے. اجر عظیم دی تیاری رکھی ہے. اللہ نے قلیل اجر نہیں دیتا عظیم اجر دیتا. قل متاع الدنیا قلیل. اللہ نے فرمایا دنیا جڑی قلیل ہے. ازواج مطہرات دی گل آئی حضرت خدیجۃ الکبریٰ دی واری آئی یا دوجیاں ازواج دی واری آئی تے فرمایا انہاں واسطے اجر عظیم ہے. لوگاں نو دسیا کہ نبی دیاں بیویاں اور بالخصوص حضرت خدیجۃ الکبریٰ جیڑا بھی کوئی نیک عمل کرن انہاں دا ثواب باقی امت دے ثواب نالوں زیادہ شانہ والا ہوئے گا. اللہ دے نیک بندیاں تے گرفت ہوئے تو گرفت بھی زیادہ ہوندی ہے ثواب ہوئے تے ثواب بھی زیادہ ہوندہ ہے. کیونکہ حدیث پاک کے چاندہ ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا جڑا صحابی ہے نا وہ 4 سیر جوں خیرات کر دے تے امتی پہاڑ سونے دا خیرات کر دے تے صحابی تے 4 سیر جواں دے برابر نہیں ہو سکتا. آئے انہیں کیڑی ایسی عبادت کیتی ہے یار وہ کیڑی عبادت ہے وہ کیڑا عمل ہے جدی وجہ نال بھی وہ صحابی نے انہا مقام مل گیا بھی وہ 4 سیر ایک پاسے تے امت دا پہاڑ سونے دا خیرات کرنا ایک پاسے وہ دا ایک کوئی عمل ہے انہیں ایمان دیاں نظران نال مصطفیٰ دا چہرہ وکھیا ہے. ایڈا وڈا عمل ہے. اس عمل نے انہاں مقبول کر دیتا ہے. چوتھی گل پہلی ام المومنین ہونا حضرت خدیجۃ الکبریٰ دی شان. باقی بیبیاں چو اعلیٰ ہونا حضرت خدیجۃ الکبریٰ دی شان. اہل بیت نبوت ہونا حضرت خدیجۃ الکبریٰ دی شان. اور جیڑا بھی عمل کرنا امت دا عمل اس نیک بیبی دا برابر کدی نہیں ہو سکتا جڑا مرضی کوئی سخی ہوئے حضرت خدیجۃ الکبریٰ دی شان. اور پنجویں شان صحابیہ حضرت خدیجۃ الکبریٰ صحابیہ ایمان دیاں نظرانال مصطفیٰ نو ویکھیا. اللہ دا قرآن رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی ہے رب تیرا سے. صحابہ دے جملہ فضائل جڑے قرآن نے بیان کیتے ازواج مطہرات ساریاں صحابیات نے. بولو نا اہل بیت جڑے سرکار دے دور وچن سارے دے سارے صحابہ نے جنہ ایمان دیاں نظراں نال میرے مصطفیٰ نو ویکھیا انہاں نو صحابیت دا پورا شرف حاصل ہو گیا. اور اگے پھر قرآن نے مقام اینا بیان کیتا ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ آپ دا مقام چونکہ حرم نبوی دا تقدس ہے جی حرم نبوی دا تقدس ہے ازواج مصطفیٰ دا مقام ہے. اینا مقام کہ اللہ کدی ام المومنین فرمائے کدی اہل بیت نبوت فرمائے کدی باقیاں تو وراء الوراء فرمائے کدی اللہ فرمایا بھی انہاں دا ثواب باقی امت نال اعلیٰ ہے کدی اللہ فرمایا بھی اے جڑیاں نیک بیبیاں نے انہاں نال رب راضی ہو گیا رب انہاں نال راضی ہو گیا. حضرت خدیجۃ الکبریٰ طاہرہ زمانہ جاہلیت مشہور سن معروف سن پاپولر سن. زمانہ جاہلیت اندر طاہرہ آکھیا جاندہ سی تے میرے مصطفیٰ نو صادق تے امین آکھیا جاندہ سی. امام الانبیاء دے غلام حضرت خدیجۃ الکبریٰ میرے نبی دے نکاح وچ آئیاں میرے مصطفیٰ 25 سال دے نے. حضرت خدیجۃ الکبریٰ دی 40 سال عمر ہے لیکن نکاح دا سبب کی بنیا ایسی خدیجۃ الکبریٰ میرے نبی نال پیار کرنے والی مکے دے اندر ہر پاسے صادق ہر پاسے امین دیاں خبراں نکل دیاں نے. ایک مرد مجاہد ایک مرد کلندر ایک ایڈی شان والا ہے جنہوں ساری دنیا صادق آکھدی ہے
جنہوں ساری دنیا امین آخدی ہے، دوجی طرف حضرت ام المومنین حضرت خدیجہ الکبریٰ جنہوں ساری دنیا طاہرہ آخدی ہے۔ آپ زمانہ جاہلیت دے اندر بھی بت پرستی تو بیزار رہیاں، بہت سارے ایسے لوگ نے جنہاں اسلام قبول کیتا زمانہ جاہلیت دے اندر بت پرستی بھی کر دے رہے، انہاں کو ایسیاں خطاواں بھی سرزد دکھدیاں رہیاں، لیکن حضرت خدیجہ الکبریٰ دی تاریخ پڑھو تے پتہ لگدا ہے آپ نے زمانہ جاہلیت دے اندر بھی بت پرستی جڑی ہو نہیں کی تھی، بت پرستی تو آپ بیزار رہیاں۔ خدیجہ بنت خویلد جنہ دا نام ہے، جنہ دے ابا دا نام خویلد ہے، جنہ دی اماں دا نام فاطمہ ہے، جنہ نو زمانہ طاہرہ کہندا ہے، جنہ دا ایک لقب سیدہ تو قریش ہے، جنہ دا ایک لقب الکبریٰ حضرت خدیجہ الکبریٰ تے کبریٰ لقب خدیجہ نام ہے، یہ لقب خدیجہ دے نال مکس ہو گیا ہے، ہن اس لقب نو بھی لوکی نا ہی آکھن لگ پے نے۔ یہ کبریٰ آپ دا لقب ہے، سیدہ تو قریش یعنی قریش دی بہت بڑی سردار آپ دا لقب ہے، اسی طرح طاہرہ آپ دا لقب ہے، ملیکۃ العرب آپ دا لقب ہے، صدیقہ آپ دا لقب ہے۔ ایک کنے لقب دیتا تیرا تے میرا نبی امام الانبیاء فرماندے نے ہاذہ صدیقۃ امتی، میری امتی صدیقہ ہے، میری امتی صدیقہ ہے، میری امتی صدیقہ۔ لفظ بار بار ریپیٹ کر کے ذرا میں تیرے ذہن اندر نسخہ پکا فٹ کرنا چاہنا۔ اسی حضرت ابو بکر نو صدیق کہنے ہیں، یہ مطلب اے نہیں کہ عمر صدیق نہیں، یہ مطلب اے نہیں کہ عثمان صدیق نہیں، یہ مطلب اے نہیں کہ علی صدیق نہیں، یہ مطلب اے نہیں کہ بلال صدیق نہیں۔ میرے نبی دے صحابہ میرے نبی دے تربیت یافتہ نے، سارے سچ بول دینے، پر کوئی ایسی خصوصیت ہے جڑی ایک بندہ اس خصوصیت وراء الورا مقام رکھن والا ہے۔ ایک میرے نبی دا صحابی کوئی وراء الورا مقام رکھن والا ہے، کوئی حسن اندر، کوئی جمال اندر، کوئی سخاوت اندر، کوئی شجاعت اندر، کوئی صداقت اندر۔ اسی طریقے نال میرے نبی دیاں ازواج دا بھی اپنا اپنا مقام ہے، جویں امام جعفر نو صادق آکھیا جاندا ہے، جویں حضرت ابو بکر نو صدیق آکھیا جاندا ہے، اسی طریقے نال حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا میرے نبی دیاں ساریاں بیویاں سچ بولن والیاں۔ حضرت خدیجہ دے بارے جویں اسی کہنے کبریٰ ہے، طاہرہ ہے، جویں ملیکۃ العرب کہنے ہوں، جویں سیدہ تو قریش کہنے ہوں، میرے نبی نے فرمایا لوگوں سن لو خدیجہ جڑی ہے میں نو صدیقہ دا ٹائٹل دیتا ہے۔ میں اللہ دے قرآن نو پوچھیا لا ریب سونیاں اے جڑے سچ بولن والے نے جنہ دا ٹائٹل تے اعزاز صداقت ہوے، اللہ دا قرآن دے وے یا نبی دا فرمان دے وے، اس صداقت دی شان کی ہے۔ اللہ فرماندا ہے الذین انعم اللہ علیہم من النبیین۔ تسی سبحان اللہ کھڑا تے خطاب مضمون اگے جانا ہے۔ میں اللہ دا قرآن بیان کرنے لگا ہوں۔ یا اللہ سونیا عائشہ بھی صدیقہ ہے، خدیجہ بھی صدیقہ ہے، ابو بکر بھی صدیق نے، انجتے حسن تے حسین بھی صدیق نے، سیدہ زہرا بھی صدیقہ ہے۔ میرے نبی دی آل اولاد سارے صداقت تے سچ دے بولن والے نے، پر بطور خاص جنہاں نو صدیق میرے مصطفیٰ آکھیا ہے، اے جڑے بندے سچ بول دے نے، روزہ رکھن والے ہو ہمیشہ سچ بولیا کرو، کیونکہ اسی اماں خدیجہ دے نعرے لانا لے ہاں، ساڈی اماں ہووے، ساڈے نبی دی بیوی تے زوجہ رفیقہ حیات ہووے، جڑی سچ بولنا لیے، جنوں میرا مصطفیٰ کہندا ہے ہاذہ صدیقہ تو امتی، میری امتی ہے صدیقہ ہے۔ میں کیا قرآن سونیا صدیقہ دی شان کی ہے، صداقت دی شان کی ہے، سچ دی شان کی ہے۔ اور سنو اللہ فرماندا ہے الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اب چالو اچھی آنکھو سبحان اللہ۔
اندر فرمایا نبیاں دا گروہ، پھر اس تو بعد دوجا صدیقین دا گروہ، پھر تیجا شہداء دا گروہ، پھر چوتھا صالحین دا گروہ۔ ٹیپ کلونی والے ہو، مرکزی جامع مسجد اہل سنت و جماعت جا کے بیٹھن والے ہو، میں دسنا چاہنا اللہ نے قرآن اندر 4 گروہاں دا ذکر فرمایا بڑے چنگے ساتھی نے۔ میں کہا لا ریب کتاب اللہ دا قرآن سونا کیڑے کیڑے بندے نے کیڑے کیڑے درجہ بندی کیتی ہے، کیڑی کیڑی گروہ بندی کیتی ہے۔ اللہ فرماندا ہے پہلی جماعت نبیاں دی، اللہ فرماندا ہے پہلی جماعت نبیاں دی، انعم اللہ من النبیین، اللہ فرماندا ہے نبیاں دا گروہ بڑا چنگا ہے، انہاں لوکاں دے رستے تے چلنا ہے۔ میں کہا دوجا کیڑا گروہ ہے؟ اللہ فرماندا ہے نبیاں تو بعد صدیقین دا گروہ ہے۔ اے درجہ بندی میں خدا پیا دینا وا، پتہ لگا مصطفیٰ خدیجہ نو صدیقہ پہ آکھدے نے، تے نبیاں تو بعد جڑی درجہ بندی آندی ہے مقام صداقت دی درجہ بندی آندی ہے۔ ام المومنین حضرت خدیجہ الکبریٰ دا مقام سننا لے ہو۔ رمضان المبارک دی 10 تاریخ نو تیری تے میری اماں جان دا وصال ہویا ہے۔ ادب دے لحاظ نال ساڈی اماں اسی اماں آکھنا ہے، لیکن احکامات شرعی دے لحاظ نال پردے والے احکامات امت واسطے امت دے تے اپنی اس اماں دے نبیاں دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے پردے دے احکامات وہی رہنے نے۔ ادب دا حکم ہے کہ ساڈی او ماں میں اے حکم ایسا ہے کہ نبی دا وصال ہو جائے تے نبی دے نکاح وچ رہن والی جڑی بی بی ہے نا او دے نال کوئی امتی نکاح نہیں کر سکدا۔ اے کیوں نہیں کر سکدا؟ اللہ دا قرآن آکھدا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ سجے کھبے والے بھی آکھو سبحان اللہ۔ اللہ دا قرآن آخر نکاح نہیں کر سکتے، شہید دی بیوی شہید بھی زندہ ہے، شہید دی بیوی نال نکاح کر سکتے ہو، پر نبی دی بیوی نال نکاح نہیں کر سکتے، اس واسطے کہ تہاڈی ماں میں ادب و احترام جڑا ہے ماں والا ہے، لیکن پردے دے احکامات باقی ہونج دے ہی نے، باقی ہونج دے ہی نے جڑے عام لوکاں وچ غیر محرم تے محرم دے قوانین نے۔ حضرات ذیوقار حضرت خدیجہ الکبریٰ، میں انہاں دے القابات دی گل کر رہا، خدیجہ بنت خویلد جنہ دا لقب سیدہ تو قریش، جنہ دا لقب طاہرہ، جنہ دا لقب صدیقہ، جنہ دا لقب الکبریٰ، الکبریٰ، جنہ دی کنیت ام القاسم، میرے نبی دا ایک پتر قاسم سی نا، حضرت خدیجہ الکبریٰ وچوں سی، سلام اللہ علیہ وچوں سی، رضی اللہ عنہا وچوں سی۔ اس قاسم دی وجہ نال ام القاسم کنیت حضرت خدیجہ الکبریٰ دی ایک آپ دا کنیت ام الہند، کیونکہ میرے نبی نال نکاح تو پہلے حضرت خدیجہ الکبریٰ دی شادی پہلے بھی ہو چکی سی، ابو حالہ نال آپ دا نکاح سی، اونا دا وصال ہو گیا، پھر دوسرا نکاح ہویا عتیق بن عائز دے نال، پھر اونا دا وصال ہو گیا، پھر تیسرا نکاح امام الانبیاء دے نال ہویا، اشراف قریش نال تعلق رکھن والی ام المومنین خدیجہ الکبریٰ اتنی بڑی تاجرہ، اتنی بڑی رئیسہ کے مکے وچوں تجارت دو، جدو سامان جاندہ نا شام والے پاسے یمن والے پاسے جاندہ، پورے مکے دا سامان دیاں اونٹاں دیاں کتاراں جنیاں ہندیاں اونا کتاراں نو جمع کر لیا جائے، تے حضرت ام المومنین خدیجہ الکبریٰ دے اونٹاں دی کتار جڑی ہے وہ پورے مکے دے تاجرہ نالو زیادہ ود جایا کر دی۔ اتنی بڑی امیر، اتنی بڑی رئیسہ اشراف قریش اندر، جنہاں نو بڑے بڑے مالداراں نے نکاح دا پیغام بھیجیا، بڑے بڑے شرفاء نے نکاح دا پیغام بھیجیا، ہر آدمی جاندا سی حسن صورت نو بھی حسن سیرت نو بھی حضرت خدیجہ الکبریٰ دا کردار جاندا سی، آپ دی سیرت آلہ، آپ دے اوصاف آلہ، حسن صورت حسن سیرت نال مزین بی بی جنہ دا پہلا شوہر بھی دنیا تو چلا گیا، او دے بچوں بھی اولاد، عتیق بچوں بھی اولاد، دوجے دا بھی وصال ہو گیا، اولاد بھی کیسی، پہلے بچوں ایک بیٹا تے بیٹی، دوجے بچوں بھی دوجے شوہر بچوں بھی بیٹی، پہلے بچوں حالات ہندہ، دوجے بچوں بھی ہند بیٹی، یعنی پہلے بچوں ایک بیٹا تے بیٹی، دوجے
وچوں ایک بیٹی پھر تیسرا نکاح امام الانبیاء دے نال ہویا لیکن ہر پاسے مکے دے اندر حضرت خدیجہ نو طاہرہ دے لقب نال پکاریا جاندا ہے دوجے پاسے میرا نبی صادق تے امین پکاریا جاندا ہے اجے میرے مصطفیٰ نے نبوت دا اعلان نہیں فرمایا اجے میرے نبی نے لوکاں نو اے نہیں آکھیا کہ لوگو پڑھو لا الہ الا اللہ اجے 25 سال عمر پوری نہیں ہوئی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام مکے دے اندر نے جوانی دیاں بہاراں پہ گزار دینے عبادت و ریاضت پہ کر دینے حضرت خدیجہ الکبریٰ دا مالے تجارت یمن والے پاسے جاندا ہے کدی شام والے پاسے جاندا ہے میرے نبی دا چرچا تے مکے دے وچ پہلے ہی ہے لوکی صادق سچا کہندے نے لوکی امین امانتدار کہندے نے دوجے پاسے حضرت خدیجہ الکبریٰ تک میرے نبی دے تذکرے جاندے سن حضرت خدیجہ الکبریٰ کون سن جڑیاں توریت دیاں بہت بڑیاں عالمان توریت دا علم رکھن والیاں انجیل تے گہری نظر رکھن والیاں جنہ دا چچا زاد ویر ورقہ بن نوفل لوگو عبرانی دے وچ انجیل دی کتابت کرن والا سی اس واسطے توریت اندر نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم دی آمد دا سنن والیاں انجیل اندر میرے مصطفیٰ دے آن دے چرچے پڑھن والیاں جنہاں نو انتظار سی کہ نبی آن والے رسول آن والے رسولاں دا سردار ہوے گا نبیاں دا امام ہوے گا انہاں دی نظر مکے دے اندر کیونکہ میرے نبی دی آمد دا کریہ بھی دس دیتا گیا سی علاقہ بھی دس دیتا گیا سی زمانہ بھی دس دیتا گیا سی میرے نبی دیاں نعتاں توریت اندر زبور اندر انجیل اندر آمد مصطفیٰ دے تذکرے کر دیتے ہوئے سی کہ کمیں ہو سکتا ہے توریت دا عالم ہوئے انجیل دا عالم یا عالمہ ہوئے انہوں میرے نبی دی پیشانی تے نبوتیاں تحریران نظر نایاں میرے نبی دی پیشانی تے نبوتیاں تحریران نظر نہ آن کردار مصطفیٰ نظر نہ آوے رفتار مصطفیٰ نظر نہ آوے مصطفیٰ دی دیانتداری نظر نہ آوے امانتداری نظر نہ آوے امام الانبیاء تے نظراں ٹکیاں نے میں دسنا چاہنا اج دیاں جنیاں عورتاں نے جدوں نکاح کرنا ہوئے تے نکاح واسطے سب تو پہلے ترجیح کیڑی شے دی ہے کیا مال ویکھنا ہے تے نکاح کرنا ہے کیا گڈیاں ویکھنیاں تے نکاح کرنا ہے کیا حسن و جمال ویکھنا تے نکاح کرنا ہے آؤ دنیا اسلام واسطے اما خدیجہ الکبریٰ نے ایک رول ماڈل بن کے ایگزامپل سیٹ کر دیتی میں جدو اپنے واسطے شوہر دا انتخاب کرنا ہے تے میں او ویکھنا چاہنی ہوں جڑا اللہ دا نبی ہووے جڑا اللہ دا نبی ہووے جڑا اللہ دا رسول ہووے جڑا تاجدار کائنات ہووے تجارت دا قافلہ جان لگا جناب ابو طالب نے میرے مصطفیٰ نال مشورہ کیتا آپ کہن لگے سونے میں چاہنا خدیجہ الکبریٰ دا مداربت سارے دا سارا تجارت دا قافلہ جاندا ہے ایک پاسے مال خدیجہ الکبریٰ دا دوجے پاسے دوجا بندہ کام کردا پیسے طے ہو جاندے نے لہذا میں چاہنا کہ تجارت دے قافلے دا نگہبان تو بن کے جا تیرا تے میرا نبی امام الانبیاء فرماندے نے فرمایا چچا میں آپ جا کے تے خدیجہ الکبریٰ نو آکھنا نہیں اگر انہاں دا پیغام میرے تک آ گیا تے انہاں دے تجارتی قافلے دا میں نگہبان بن کے جاواں گا صدقے جاواں خدیجہ الکبریٰ تیری تے میری اماں تے پہلے انتظار وچ سن انہاں دے کناں تک مکے دے لوکاں دیاں گلاں پہنچیاں انہاں پیغام بھیجیا میرا مصطفیٰ تجارت دا نگہبان بن کے جدوں مکے چو چلے آنا یار ہائے ہائے جدوں مکے چو چلے آنا یار میں اللہ دا قرآن بیان کراں تے کی کراں یار اللہ فرماندا لعمرک تیری عمر دی قسم سونیا مدینے دے تاجدارا تیری جان دی قسم تیری حیات دی قسم تیری زندگی دی قسم ڈی ٹیپ کلونی والے عشق دا رنگ دے کے قرآن دے لفظاں معنی دسن لگا جڑا بندہ ہن وی چپ بیٹھا رہے تے او دی اپنے نصیب تے قسمت دی گل ہے اللہ فرماندا ہے مصطفیٰ لعمرک قرآن دا لفظ لعمرک مصطفیٰ تیری جان دی قسم ہے مصطفیٰ تیری عمر دی قسم ہے مصطفیٰ تیری حیات دی قسم ہے اے نہیں آکھیا سونیا پہلی حیات دی قسم ہے اے نہیں فرمایا وچکارلی حیات دے حصے دی قسم ہے اے نہیں فرمایا نبوت تو بعد والی عمر دی قسم ہے اے نہیں فرمایا نبوت تو پہلے والی عمر دی قسم ہے اے نہیں فرمایا 55 والے زمانے دی قسم ہے قرآن آکھیا لعمرک
قرآن آکھا لعمرک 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 مصطفیٰ تیری عمر دی قسم ہے تیری حیات دی قسم ہے تیری حیات دی قسم ہے مینوں کہہ لین دیو یار تیری آساواں دی قسم ہے تیری زندگی دے گزرے لمحات دی قسم ہے ایک ایک پل دی قسم ہے سونیا تو جیڑا ایک ایک سا بھی لے آئے تیرے ایک ایک سا تو صدقہ مدینے دیا تاجدارہ امام الانبیاء سونیاں تیرے ایک ایک سا دی قسم ہے تیری پوری حیات دی قسم ہے تیرے پورے جسم و جان دی قسم ہے تیری پوری جوانی دی قسم ہے تیرے پورے بچپن دی قسم ہے سونیا تیری ساری عمر دی قسم ہے تیرے سارے ساواں دے ٹور دی قسم ہے تیرے سارے ساواں دی قسم ہے مصطفیٰ تیری ساری عمر دی قسم ہے تیری ساری حیات دی قسم ہے جدو ساری حیات دی قسم ہے میرا نبی جدو 25 سالاں دا حسن و جوانی والا جمال تے کمال والا جدو قافلے دا نگہبان چلیا نا ام المومنین خدیجہ الکبریٰ تہاڈا کی خیال ہے انہاں نوں تجارت لئی کلا نگہبان چاہیدا سی نا تو رہ دی عالمہ سی اے سن چکی سی ایک نبی آنا لے ایک رسول آنا لے او ویکھدی سی لوکی ایک بندے نوں صادق کہندے نے ایک نوجوان نوں امین کہندے نے او کہندا لوگو سچ بولیا کرو وہ کہندا لوگو امانت چ خیانت نہ کریا کرو وہ کہندا لوگو نیکی دے رستے تے چلیا کرو وہ اپنی جوانی دے ایام بھی بڑے حسن و جمال نال پیا گزار دے ام المومنین سیدہ زہرا دی امی زہرا سیدہ دی امی حسنین دی نانی حسنین دی نانی سیدہ زہرا دی امی سیدہ زینب دی امی سیدہ رقیہ دی امی سیدہ ام کلثوم دی امی صدقے جاواں میرے مصطفیٰ دی زوجہ طاہرہ سیدہ تو قریش دی عالمہ انجیل دی عالمہ جدوں نگہبان بنایا اپنا غلام میسرہ انہوں آکھا میسرہ ویکھی مصطفیٰ کریم نال جانا ہے عزت و احترام نال جانا ہے ادب و احترام نال جانا ہے انہاں دی فرما برداری کرنی ہے انہاں نال کسی جگہ تے اختلاف نہیں بنانا انہاں نو سواری تے عزت تے وقار نال بٹھانا ہے لوگوں جدوں میرا نبی سواری تے بہ گئے تجارت دا قافلہ چل پیا میں کیویں محبت دا رنگ دیواں تے عشق دا رنگ دیواں ام المومنین مسلماناں دی اماں دی شان بیان کراں آئے ہائے میرے مصطفیٰ دی او رفیقہ حیات او جنہیں کلی نے 25 سال او جنہیں کلی نہیں تنہا 25 سال مصطفیٰ دے نکاح وچ شب و روز گزارے نے 25 سال باقی بیویاں جڑیاں ایک وقت چ زیادہ سی خدیجہ الکبریٰ نے 25 سال کلیاں مصطفیٰ دے نال گزارے رات بھی گزارے دن بھی گزارے تساں سبحان اللہ ہن جاکھی نہیں تے میں سر روک کے سمجھان لگا 25 سال مصطفیٰ دے نال گزارے او تین تے 3 راتاں غار ثور اندر امت یاد کر دی ابو بکر صدیق دیاں کہ ابو بکر صدیق دی او رات بڑی شان والی عظمت والی رفعت والی کیا ایک کلہ مصطفیٰ ایک کلہ صدیق ہے ایک کلہ مصطفیٰ ایک کلہ صدیق ہے اگے پیچھے تے کدی کوئی آیا کلے لمحات نہ ملے غار ثور صدیق سی مصطفیٰ سی میں پوچھنا چاہنا جڑا 3 دن تے 3 راتاں غار گزارے وہ نیکی تے امت یاد رکھے وہ مقام تے امت یاد رکھے وہ جیسا خدیجہ الکبریٰ نے 25 سال مصطفیٰ دے نال شب روز کلیاں گزارے اما خدیجہ دی عظمتاں دا کی عالم ہے
अम्मा खदीजा ते पढ़दियां होणगियां कदी कुल्ली कदी वेखां कदी कुल्ली कदी वेखां कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया रल के पढ़ो कदी कुल्ले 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 कदी कुल्ली कदी वेखां कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया मैं विछा लवां अखां जरा ठहर सोहणिया कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया कदी कुल्ली कदी वेखां तेरे पैर मस्जिद की रज खिदमत करनी है दोस्त आ रहे ने फितराने का दौर पे चलता 240 रुपये थले तो थले गंदम का फितराना है 2 किलो गंदम लिहाजा मस्जिद की खिदमत करनी है मदरसे वास्ते सदका तो खैरात का अहतमाम करना है मरकजी मस्जिद इंतजामात भी ज़्यादा नहीं हाँ कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया कदी कुल्ली कदी वेखां कदी कुल्ली रल के पढ़ लीए पैसे तो टोकरी जी पाने ने परेशान नहीं होना ध्यान मेरे अल करना कदी कुल्ली कदी वेखां कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया कला सोहणे आखना सौखा ना कदी कुल्ले मैंने भी ज़्यादा जोर लगन लग पाया मैं कहा थले आ गया जरा थोड़ा टाइम मैं भी टपा लवां तुसीं भी टाइम पे टपांदे हो तो मैं भी रोज़ा पूरा पिया करदा कदी कुल्ले कदी वेखां तेरे पैर सोहणिया कदी कुल्ले कदी वेखां तेरे पैर सोहणिया मैं विछा सोहणिया कदी कुल्ली कदी वेखां ते तेरी लज पाली कदों कोई सानी है मेरे घर पैर पाई तेरी मेहरबानी है मेरे घर दासी मैनो नहीं तो सिख दासी तेनो सारा शहर सोहणिया नहीं तो सिख दासी तेनो नहीं तो सिख डाल के पढ़ो नहीं तो सिख दासी तेनो पढ़ो ना तुहानू पता लगे पढ़िया किन्ना का रोज़ा लगता नहीं तो सिख असी भी तो घंटा घंटा सफ़र करके आगे पढ़ते हैं ना नहीं तो सिख दासी तेनू सारा शहर रल के पढ़ो जरा नहीं तो सिख दासी तेनू नहीं तो सिख दासी तेनू सारा शहर सोहणिया नहीं तो सिख नहीं तो सिख दासी तेनू सारा शहर सोहणिया नहीं तो सिख नहीं तो सिख दासी तेनू सारा शहर सोहणिया मैं विछा लवां अखां जरा ठहर सोहणिया कदी कुल्ली कदी वेखां तेरे पैर सोहणिया कदी कुल्ले कदी वेखां तेरे पैर तिजारत दा काफिला चलिया
میرے خطاب دے نا کچھ حصے ہوندے نے جڑے پہلے آنے والے نوں پتہ ہے ابتدا وچ قرآن دی زبان وچ خدیجۃ الکبریٰ دا مقام اسی پڑھیا ہے پھر کتب حدیث دے حوالے نال ہن میں ایک واقعہ ذرا سنانا ہے خطاب دا آخر پہ چلدا ہے یہ گل میں انہاں واسطے پہ کہنا اے روزیاں وچ نہیں جی چلائی دا اے کم خراب ہو جانا جے سارا خوشبو نہیں ہے نال خطاب دا جڑا آخری حصہ ہوندا نا وہ سیرت یا کتب حدیث تو ایک واقعہ بیان کرنا ہوندا ہے تاکہ آخر دے وچ کوئی نتیجہ لے کے جانا لے نتیجہ لے جان سیدہ خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا آپ دا تجارت دا قافلہ جو چلیا نا مکے چو تے شام وال اللہ دا قرآن آخدا لِإِيلَافِ قُرَيْشٍ إِيلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ اللہ نے قریش دے تجارتی قافلے جڑا ایک یمن وال جاندا سی دوجا شام والا ایک سردیاں والا ایک گرمیاں والا او دا ذکر قرآن وچ رکھیا ہے لِإِيلَافِ قُرَيْشٍ إِيلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ اللہ فرماندا میرا انعام ہو گیا مکے آلیاں تے مکے آلے ہو نہ تسی اتھے زراعت کر سکتے سی نہ اتھے اسباب سی میں تو تجارت دے دو موسم دیتے سردیاں میں ادھر جانا جے گرمیاں چ ادھر جانا جے ایک یمن ایک شام میں اتھے بیٹھیاں اے دو قافلے جاندے سی تے تجارت مال تجارت واپس پلٹدا تے مکے آلیاں دی روزی چلدی سی انہاں وچ حضرت خدیجۃ الکبریٰ دا مال تجارت پورا مکہ ایک پاسے میرے نبی دی یہ زوجہ انہاں دا مال ایک پاسے گل سمجھی حضرات عزیز وقار جو تجارت دا قافلہ چلیا نا مکے وچوں آخری گلاں تے آخری جملے تجارت دا قافلہ چلیا مکے وچوں جو بالکل ملک شام دے قریب گیا رستے دے وچ ایک مقام آیا جتھے سٹے کرنا ہے جتھے پڑاؤ کرنا ہے اوتھے ایک درخت یار ایک درخت دے قریب ایک عبادت خانہ ایک راہب اوتھے عبادت کردا ہے اوتھے عبادت کردا ہے تے ریاضت کردا ہے انج کہہ لو نبیاں دے امام دے انتظار وچ بیٹھا ہے او دی کتاب دستی سی جڑا نبیاں دا امام ہوئے گا رسولاں دا سردار ہوئے گا ایتھوں دی گزرے گا اس درخت تھلے او دے تو علاوہ کوئی نہیں بیٹھے گا جدو دوروں قافلہ چلیا پہ آندا ہے امام الانبیاء دے سر ایک دستے ہوتے اے بدل چھاں کیتی آندا ہے امام الانبیاء دا قافلہ بالکل جا کے درخت قریب رک گیا قافلے والے سارے اتر کے آرام پہ کر دینے امام الانبیاء اتر کے اجے نبوت دا اعلان نہیں فرمایا عمر جے 25 سال درخت دے تھلے بیٹھے انہیں عبادت کرنے والے نے اللہ جانے کدوں دی کلی پا کے یار دے بوئے وچے بیٹھا ہویا ہے یار دے رستے وچے بیٹھا ہویا ہے تے انتظار پیا کردا ہے انہوں یہ بھی پتہ ہے آن والا کیڑے پاسوں آئے گا کیڑے پاسے جائے گا دوروں بدل قافلے تے جو سایہ کردا آندا ہے ایک کوئی کلا بندہ جدو درخت دے تھلے بیٹھا ہے اے بندہ اے خدا میرا مصطفیٰ تے سکے درخت دیاں شاخاں ہریاں پریاں ہو گئیاں میرے نبی تے چھاں کر دیتی وہ جلدی نالی عبادت خانے چو دوڑیا آیا نالے اللہ دی کتاب پڑھی ہوئی ہے آسمانی کتاباں دا یالے میں نالے توریت پڑھ دائے نالے انجیل پڑھ دائے نالے میرے مصطفیٰ دے چہرے وال تک دائے کدی توریت صفحے پڑھ دائے کدی نبی دا چہرہ تک دائے کدی انجیل پڑھ دائے کدی مصطفیٰ وال وین دائے کتاب وال وین دائے میرے نبی نے آرام بھی فرمایا ہوتے آپ سوئے بھی پھر آپ جاگے بھی سون دا طریقہ ویکھیا کتاب پڑھ دائے جاگن دا طریقہ ویکھیا کتاب پڑھ دائے میرے نبی دا چہرہ ویکھ دائے میرے نبی دا سراپا ویکھ دائے آسمانی کتاب اندر میرے مصطفیٰ دی شکل و شباہت لکھی ہوئی ہے نالے پڑھ دیاں جاندہ ہے نالے ویکھ دیاں جاندہ ہے جدو میرے نبی دے قریب آیا تے میسرہ بھی دوڑ کے قریب آیا ام المومنین دا غلام بھی قریب آیا آکے پچھن لگا کی گلے انہیں آکھا اے جڑا بندہ درخت دے تھلے لیٹیا ہویا ہے میں دیاں اکھاں ویکھنا چاہنا وہاں اکھاں ویچ جڑے سرخ دے سونے ڈورے نے اے ہمیشہ یہ داریں دینے یا کدی کدی انج سرخ ہندے نے نالے کتاب پڑھ دائے نالے علامتاں پوچھ دائے میسرہ کہن دائے میرے مصطفیٰ دے اکھاں دی ساختی انج دیئے اے سرخ ڈورے سونے
حسن و جمال دے جڑے کوسے قضا دے رنگ بکھیر دے ہونگے میں تے تخیل اندر تصور جانا کیے ہوئے میں تے بس نقشہ ہی کھچ سکنا نا کتب حدیث نو سامنے رکھ کے میرے نبی دا چہرہ ویکھیا نالے پوچھدا ہے اے دا باپ کون ہے جناب ابو طالب وال ایک قافلے دو واری آئے ایک واری آپ بالکل 13 سال دی عمر وچ گئے چچا دے نال ایک واری کلے گئے ایک واری چچا دے نال سوال جواب ہوئے او بھی راہب ایک روایت چے کلے میرے مصطفیٰ تو سوال جواب ہوئے جدو نبی دے قریب آیا کہندا ہے میری کتاب دستی ہے ایسا درخت دے تھلے جڑیاں عظمتاں تے شاناں والا آدمی آ کے پراجمان ہوئے گا وہ کوئی عام نہیں ہوئے گا ختم نبوت دا تاج سجا کے آئے گا ختم نبوت دا تاج سجا کے آئے گا ختم رسالت دا تاج سجا کے آئے گا نبیاں دا امام ہوئے گا نبی آخر زمان ہوئے گا میری کتاب دستی ہے کہندا کملی والیا میں مہر نبوت ویکھنا چاہنا ہوں میں مہر نبوت ویکھنا چاہنا نبی نے نبوت دا اعلان 40 سال دی عمر چگیتا اے واقعہ 15 سال پہلے دے مرکزی جامعہ مسجد ڈی ٹیپ کلونی والیو اے تے اجے 25 سالاں دا نبی ہے جدو نبی ماں دی شکم انور دے اندر اما آمینہ کہندیاں میں تے جدو گزر دیاں سجیوں کھپیوں درختاں وچوں سلامیاں دیاں آوازاں آندیاں نے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو رال کے پڑھئے ذرا خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ایک باری ہتھانو لہرا کے آخری مزہ لے لو خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بھری فضائے سونا جو آ گیا ہے ہونٹاں تے مرحبا ہے سونا جو آ گیا ہے ہونٹاں تے مرحبا ہے سونا جلدی نال اس نوجوان واپس لے جاؤ اے شام دے یہودی نہیں چھڈن گے مصر وچ نبی نے مال تجارت سارے دا سارا بیچیا مصر والیاں یا حسن یوسف ویکھیا ہے یا آمینہ دا چن ویکھیا ہے یا حسن یوسف ویکھیا سی مصر دے لوکاں نے یا میرے مصطفیٰ دا حسن ویکھیا ہے جدوں تجارت دا قافلہ واپس ہویا بڑا ڈھیروں پروفٹ ہویا میرے نبی سواری تے سوار نے خدیجہ الکبریٰ بالا خانے تے بیٹھیاں اے ویندیاں نے پیاں دوروں جدو تجارت دا قافلہ آندیاں ویکھیا قافلے دے اگے مصطفیٰ سواری تے سوار نے دوروں بدلی سایہ کر دیئے دوروں بدلی نبی تے سایہ کر دیئے دوروں بدلی سایہ کر دیئے روایتاں وچ آندا ہے جدو بدلی سایہ کر دیئے میرے مصطفیٰ کریم خدیجہ الکبریٰ دے کول جدو اے مال تجارت واپس آیا نا تے میسرہ نے گلاں دسیاں رستے دیاں ساریاں راہب دیاں گلاں بھی دسیاں اما خدیجہ الکبریٰ نے بدل سایہ کرنا لو فرشتے سایہ کرنا لی اپنی اکھاں نالے بھی چیزاں ویکھیاں حضرت خدیجہ الکبریٰ نے میرے مصطفیٰ والنکاح دا پیغام بھجوایا دنیا اسلام دیاں یار تو حضرت خدیجہ الکبریٰ نے رشتہ کرنے واسطے ایک سٹینڈر سیٹ کر کے دیتا میں نے بڑے بڑے مکے دے تاجران دے رشتے ہوندے سی خدیجہ فرمانیاں ٹھکرا دیتے ہیں بڑے بڑے رئیساں دے رشتے ہوندے سی ٹھکرا دیتے ہیں مالداراں دے رشتے ہوندے سی ٹھکرا دیتے ہیں نظر کی سی رات دن سوچ دیاں سن میرا او دے نال نکاح ہووے جڑا نبیاں دا امام ہووے رسولاں دا سردار ہووے جدو ساریاں اے صفات پوریاں ویکھیاں
ویکھیاں نا نکاح دا پیغام آیا جدوں میرے نبی دولہا بن کے خدیجہ الکبریٰ دے گھر برات ٹکی ابا سرتے نہیں اماں سرتے نہیں نبی دولہا بن کے گئے ورقہ بن نوفل نے ایک خطبہ پڑھیا جناب ابو طالب نے ایک خطبہ پڑھیا صدقے جاواں میرے نبی دا خطبہ پڑھنے والے عمر بن اسد نے خطبہ پڑھیا میرے مصطفیٰ دی دلہن بن کے جدوں خدیجہ الکبریٰ 40 سال دی عمر وچ آئیاں نبی 25 سال دی عمر وچ میں دساں 15 سال پہلے جڑے گزارے اینی محبت دے گزارے کہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک غریباں دا قافلہ بعد جنگل وچ ویکھیا آپ بڑے پریشان کر آئے خدیجہ الکبریٰ پوچھیا سرتاج کی گل ہے فرمایا لوگ طرف دے ویکھ کے آئے بھوکے ویکھ کے آئے حضرت خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دا سارا مال اکٹھا کیتا اشرفیاں اکٹھیاں کیتیاں اج مسجداں دیاں خدمتاں کرنا لیو فطرانے دینا لیو دنیا تے زکات دا فطرانے دا اے نصاب پوچھن والے ہو حضرت خدیجہ الکبریٰ نے اپنی ساری زندگی دا مال مصطفیٰ دے پیراں وچ ڈھیر کر کے مکے دے سرداراں نو بلا کے گواہ بنا کے دسیا مکے دے سردارو گواہ ہو جاؤ میں اپنی پوری زندگی دا مال اپنے محمد عربی تو صدقے کر چھڑے تے کائنات دیاں عورتاں نوں دسن لگیاں اپنے شوہر نال وفا کرنی ہے تے خدیجہ الکبریٰ تو سکھیا جے نکاح دا سٹینڈرڈ تے انتخاب رشتے دا سکھنا ہے تے خدیجہ الکبریٰ تو سکھیا جے تے اسلام دے رستے وچ فیاضی کرنا مال خرچ کرنا سکھنا ہوئے تے خدیجہ الکبریٰ تو سکھیا جے حضرت خدیجہ الکبریٰ نے میرے مصطفیٰ نے جدو نبوت دا اعلان کیتا تقریر ختم ہو گئی نبوت دا اعلان کیتا نا ابتدائی مرحلات مکے دے لوگ مصطفیٰ نو ستایا کر دے میرے مصطفیٰ دے کنکریاں پھینکیا کر دے میرے مصطفیٰ نو مجنون آکھیا کر دے میرے مصطفیٰ نو جادوگر آکھیا کر دے میرے مصطفیٰ نو ساحر آکھیا کر دے میرے نبی نو طرح طرح دیاں ایزاماں دین دے جدو نبی عالم کفر دیاں ایزاماں چل چل کے پریشان ہو جاندے پریشان ہو کے جدو کار قدم رکھ دے اللہ نے خدیجہ الکبریٰ دی شکل اندر ایک غم گسار بیوی دا انتظام فرمایا غم خار زوجہ دا انتظام فرمایا غم خار بیوی دا انتظام فرمایا تسکین قلب دا انتظام فرمایا راحت قلب دا انتظام فرما کے لوگاں نو دسیا جدو شوہر تھکیا ٹوٹیا گھر آئے تے بیوی تسکین قلب دا سامان بن دیئے دروازے تے مرحبا آخ دیئے اپنے شوہر دے حزن و ملال نو کم کر دیئے او دے دکھ تے غم نو ونڈان دیئے او دی رفیق حیات ہوں دیئے انہوں حوصلہ دین دیئے لوگوں شیب ابی طالب حضرت خدیجہ الکبریٰ معصور رہیاں بڑے ظلم چلے مکے دیاں جدوں مکے دیاں دشمنیاں تے نیریاں چلیاں جدوں بلال حبشی دے گلے وچ لوکاں رسیاں پائیاں جدوں عمار تے ظلم ہوئے جدوں یاسر رضی اللہ عنہ تے ظلم ہوئے خدیجہ الکبریٰ نے اپنی اکھاں نال سارا کچھ ویکھیا میرے مصطفیٰ نے جدوں نبوت دا اعلان فرمایا تو سب تو پہلے گھر آ کے جدوں دسیا خدیجہ میں اللہ دا نبی ہاں تے سب تو پہلے ظہور نبوت تو بعد جنہیں نبی دا چہرہ ویکھیا ہے انہوں خدیجہ الکبریٰ جنہیں پہلے نبی دے ایمان لے آندا ہے انہوں خدیجہ الکبریٰ آکھیا جاندا ہے کہ میں ایک اللہ کھاں جدوں ظہور نبوت تو بعد نبی آکھیا میں اللہ دا نبی ہاں اے جملہ جنہیں پہلی باری سن کے لوکاں نو دسیا ہے انہوں خدیجہ الکبریٰ آکھیا جاندا ہے 25 سال نبی دنال گزارے آخری ویلا آیا نا تو سرکار سرانے روندے سی پہ 10 رمضان وصال ہویا اسلام واسطے سارا مال خرچ کیتا غار ہیرا اندر سرکار دے پچھے حضرت خدیجہ الکبریٰ روٹی پانی بن کے توشہ دان لے کے پچھے 3 میل مکے تو تر کے تے اگے پہاڑی دا سفر جڑے لوگ اتھے گئے غار ہیرا میں بھی گیا میں نے بخار ہو گیا جدو اترے آتے انہا سفر ہے 3 میل سفر کر کے تے پہاڑی تے چڑھ کے نبی پاک دے پچھے کھانا پانی پہنچاندی ہوندی ہے
کھانا پانی پہنچاندیاں سن. ایک دن گئیاں شارعی نے حدیث لکھدے نے این اس موقع تے اور حدیث پاک کے چاندہ میرے نبی نے خدیجہ کو فوراً جبریل آ گئے فرمایا خدیجہ اے جبریل آیا کہندا اللہ دا سلام ہوے جبریل میرے والوں سلام ہوے. فرمایا خدیجہ نو اللہ والوں سلام ہوے. اے دسترخوان لے کے آ رہی ہے کھان پین دیاں چیزاں لے کے آ رہی ہے حدیث دے لفظ فرمایا اللہ والوں سلام ہوے جبریل والوں سلام ہوے. سلام دیا جے تے جنت وچ ایک موتی دا محل ہے جڑا خول ہے کلے موتی دا جچ نہ شور ہے نہ غل ہے. فرمایا خدیجہ الکبریٰ نو اے بھی بشارت دے دیا جے. ایڈی وفادار بیوی اور گھر دی چادر چار دیواری دا تقدس جڑا ہے انہوں پامال نہ ہون دیتا تے تجارت کر کے لوکاں نوں دسیاں بھی عورتاں بھی کاروبار کر سکدی ہیں. کار رہ کے مداربت تے تجارت دا قافلہ بھیجنا شرم و حیا دی چادر تطہیر نو بھی آنچ نہیں آن دیتی تے تجارت کر کے مکے دے تاجراں تے بھی جھنڈا تجارت دا کھڑا کر کے دسیا. آخری برسات نبی سرانے روندے سی. حضرت خدیجہ الکبریٰ نے کیا سرکار جے کوئی غلطی ہو گئی ہوئے تو میں نے معافی دے دیا جائے کوئی خطا ہو گئی ہوئے تو معافی دے دیا جائے. میرے نبی دے اکھاں چوں ہنجواں دی چڑی لگ گئی. میرے نبی حضرت خدیجہ نال اتنا پیار کردے سی وصال تو بعد بھی حضرت خدیجہ دا دیر تک ذکر کردے رہنا. حضرت خدیجہ دیاں سہیلیاں نو خصوصی بکری ذبح کرنی تے گوشت بھیجنا آکھنا اے خدیجہ دیاں سہیلیاں نے اے خدیجہ دیاں سہیلیاں نے. حضرت خدیجہ نے اس ویلے مینوں مال اسلام لئی دتا تے لوکاں نے منہ بند رکھے. خدیجہ نے اسلام واسطے مال خیرات کر دیتا. لوکاں جدوں نہیں ایمان لیاندا تے خدیجہ ایمان لیاندا. آخری وقت سیدہ زہرا چھوٹی جی کول بیٹی میرے نبی دی زوجہ خدیجہ آخری وقت روندیاں سرکار معاف کر دیو جے. امام الانبیاء روئے اکھاں چوں ہنجواں دی چڑھی لگ گئی. حضرت خدیجہ الکبریٰ فرماندے نے سرکار دنیا تو جان دا ویلا ہے معافی چاہنیاں کوئی غلطی ہو گئی ہوئے ایک آخری ویلے فرمائش کرنا چاہنیاں. میرے نبی فرمایا خدیجہ دس کی فرمائش ہے. فرمایا سرکار میں نو تہاڈے تو حیا آندا ہے میں فاطمہ نو دس دینی ہوں تھوڑا جا ویلا دیا جے. نبی باہر چلے گئے روندے روندے باہر چلے گئے. غم گسار بیوی مکے دی اتنی امیر زادی شیب ابی طالب 3 سال بھکھیاں پیاسیاں معاشرتی بائی کاٹ دا ایک نشانہ پڑھنا لی. خدیجہ الکبریٰ جو معاشرتی بائی کاٹ ختم ہویا حضرت خدیجہ الکبریٰ دی طبیعت خراب ہو گئی. آخری ویلا آ گیا اسے سال جناب ابو طالب دا وصال ہویا. اے ہوئی دکھ چل کے خدیجہ الکبریٰ دے وصال دا ویلا آ گیا. 5 دن دا وقفہ پہ گیا. پہلے چچا دا وصال پھر اماں خدیجہ دا وصال. میرے نبی ایڈے دکھی نے فرمایا لوگو اے عام الحزن اے غم دا سال اے دے وچ ابو طالب چچا بھی گیا ہے اے دے وچ غم گسار میری بیوی خدیجہ بھی گئی ہے. آکھیا ایک فرمائش جاندی واری فاطمہ نو دس دینیا فاطمہ اپنے ابا جی نو آکھی او جڑی چادر اتے لیندے ہو تے وحی دا نزول ہوندا ہے او چادر مینوں کفن دے طور تے دے دیا جے. قبر وچ میرے تے کفن ہوے نبوت دی وحی والی چادر ہوے. سیدہ نے جا کے جدوں آکھیا ابا جی اما آخری واری او چادر نبوت دی وحی والی منگ دی ہے. میرے نبی رو پہ سرکار تشریف لے آئے چادر عطا فرمائی. فرمایا خدیجہ اے چادر تیرے کفن واسطے آخری فرمائش نبیاں دا امام پوری پیا کر دے. اللہ فرمایا جبریل یا رب جلیل حکم ہوئے. فرمایا جا میرے مصطفیٰ نو کہہ دیں خدیجہ اے نبوت والی چادر منگ دیئے. سونے نبوت والی چادر بھی دے دے پر آج سونے آج جنت وچوں میں رب رحمت والی چادر بھی بھیج رہا ہوں. اللہ کریم سن سارے ام المومنین حضرت خدیجہ الکبریٰ دے نقش قدم تے چل دے آیاں. سخاوت کرنے دی توفیق عطا فرمائے خیرات دی اخیر کر دینے دی توفیق عطا فرمائے اور رشتے دے انتخاب اندر دین اور شریعت نو سامنے رکھنے دی توفیق عطا فرمائے. خدیجہ اماں
جنہ دی طہارت دا اعلان لوگ کردے سی سانو اپنا کردار ساڑیاں بیبیاں نو ساڑیاں بچیاں نو کردار اماں والا رکھنا چاہیے نقش قدم تے چلنا چاہیے انشاءاللہ جدو طہارت راست گوئی امانت داری شرم و حیا ایک کردار دے اندر چیزاں آ گئیاں تے انشاءاللہ پھر قبر وچ بھی بیڑا پارے حشر وچ بھی بیڑا پارے یار زندہ صبح وقی وما علینا الا البلاغ المبین